الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد يا أيها الناس فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة وفي رواية في النار أعوذ بالله من الشيطان الرجيم من همزه ونفسه ونفخه بسم اللہ الرحمن الرحیم
لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجر فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأصابهم فتحا قريبا صدق الله مولانا العظيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما ہر قسم دی حمد و ثنا اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی ذات واسطے ہے جو تمام کائنات دا خالق مالک رازق مشکل کشا حاجت روا مولا داتا دستگیر ہے یدبر الامر ہے علی کل شیء قدیر ہے فعال لما یرید ہے یفعل ما یشاء ہے ان اللہ علی کل شیء قدیر ہے فعال لما یرید ہے نحن اقرب الیہ من حبل الورید ہے ان گنت لا تعداد بے حد و حساب درود و سلام امام کائنات امام الانبیاء شفیع المذنبین امام الکل ختم الرسل آمنہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال پیغمبر بے مثال کائنات دے رہبر کائنات دے رہنما میرے اور تہاڈے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے صاحب ساتھیو اللہ دی عظیم البرکت عظیم الشان کتاب دا 26واں پارا سپارے دا 11واں رکوع سورت دا نام سورہ الفتح سورت دا تیسرا رکوع آسمان دی نیلی چھت تھلے انبیاء تو بعد جنہاں لوگاں نوں
عزت مقام شانہ اللہ دی ذات نے عطا فرمائیاں نے او ہے نے پیغمبر صحابہ رضوان اللہ علیہم اجمعین اے او میرے پیغمبر دے جانثار نے میرے پیغمبر دے او ساتھی نے اور میرے رب دے او بندے نے جنہ دی تعداد تقریباً 1,40,000 کم و پیش دے لگ بھگ 1,40,000 یہ دے لگ بھگ کم و پیش جنہاں نو اللہ دی ذات نے ایمان دی حالت دے اندر میرے مصطفیٰ دا چہرہ تکنا نصیب فرمایا ہے، جنہاں نے میرے پیغمبر دا دیدار کیتا ہے اور ایمان دی حالت دے اندر، اور پھر انہاں دے اندروں ساریاں دے اندروں جناب عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ نو جو مقام مرتبہ عزت بخشی ہے، اللہ دی ذات نے اس اپنے بندے اور پیغمبر دے جانثار صحابی نو او مقام اور عزت اور تمغہ عطا فرمایا ہے، جو کسے دے اور دے حصے دے اندر نہیں آیا۔ جناب عثمان بن عفان نو جس میدان دے اندر بھی دیکھیا جائے، ہر میدان دے اندر منفرد نظر آن گے، حیا دے میدان دے اندر دیکھیا جائے تو منفرد نظر آن گے، اگر سخاوت دے میدان دے اندر منصب دے اندر دیکھیا جائے تو میرے عثمان منفرد نظر آن گے، اگر قرب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے منصب دے لحاظ نال دیکھیا جائے تو آپ عثمان غنی رضی اللہ تعالی عنہ پھر بھی منفرد نظر آن گے، اگر شہادت دے منصب دے اندر دیکھا جائے تو میرے عثمان پھر بھی منفرد نظر آن گے۔ میرے عثمان نو اللہ دی ذات نے بڑی عزت مقام مرتبہ اور شرف عطا فرمایا ہے، اور بڑے بڑے تمغیاں دے نال انہاں دی عزت افزائی فرمائی ہے، بلکہ ایک تمغہ رب العالمین نے عثمان دے حصے دے اندر رکھیا، اور او تمغہ آدم علیہ السلام تو لے کے
امام الانبیاء آمنہ دلال محمد مصطفیٰ تک صلی اللہ علیہ وسلم کسے انبیاء دی امت دے حصے دے اندر نہیں آیا، بلکہ میں اتھوں تک کہہ دینا ضروری سمجھنا کہ عثمان دے حصے دے اندر جو تمغہ آیا ہے قیامت تک آن والے لوگاں دے او حصے دے اندر نہیں آیا۔ او تمغہ کیا ہے، او مرتبہ اور مقام اور شرف کیا ہے، آئیے ذرا توجہ دے نال سماعت فرمائیے۔ او تمغہ جناب پیغمبر آمنہ دلال احمد مجتبیٰ مصطفیٰ علیہ السلام دیاں بیٹیاں یکے بعد دیگرے دو بیٹیاں حضرت عثمان دے نکاح دے اندر آئیاں نے، اور یہ تمغہ کسے اور دے حصے دے اندر نہیں آیا۔ 1,24,000 انبیاء کم و پیش دی جماعت آئی، آدم تو لے کے میرے مصطفیٰ تک کسے دی امت دے وچوں کسے نو انجدہ تمغہ اور حصے دے اندر مقام نہیں ملیا۔ جو مقام میرے عثمان نو ملے ہے، جو تمغہ میرے رب نے مصطفیٰ علیہ السلام دے اس جانثار صحابی جنہ دا نامی اسم گرامی عثمان بن عفان کہو رضی اللہ تعالی عنہ دے حصے دے اندر آیا ہے۔ یہ بڑا مقام اور بڑا شرف ہے۔ اللہ اکبر اللہ۔ اس واسطے جناب عثمان نو جس لحاظ نال بھی دیکھیا جائے، جس میدان دے اندر دیکھیا جائے، جس منصب دے اندر دیکھیا جائے، ہر میدان، ہر منصب، ہر مقام دے لحاظ نال منفرد ہی نظر آن گے۔ اللہ اللہ، میں قربان جاواں میرے پاک پیغمبر جناب محمد، پھر کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ بدر دا موقع ہے تے بدر دی میرے مصطفیٰ تیاری فرما رہے نے، بدر دی لڑائی دا اعلان کیتا اور میرے مصطفیٰ تیاری کر رہے نے، جان دی تیاری ہو رہی ہے، میرے مصطفیٰ دے ساتھی بھی تیاری کر دینے پہ، اور انہاں دے وچوں جناب عثمان بن عفان بھی نے، اور جناب عثمان بن عفان بھی دل دے اندر خیال کر رہے نے، اور اندر خیال ہے تیاریاں نے۔ تے میرے مصطفیٰ نو آکھیا اللہ دے پیغمبر عثمان بھی جانا چاہتا ہے، عثمان بھی تواڈے نال سفر کرنا چاہتا ہے، عثمان بھی بدر دے اندر شامل ہونا چاہتا ہے، عثمان بھی اونا لوگاں دے نال موڈے نال موڈا کندھے نال کندھا ملا کے چلنا چاہتا ہے، اور اپنے رب دے کولوں اجر عظیم حاصل کرنا چاہتا ہے۔ تے مصطفیٰ اجازت فرامت کرو تے میں عثمان بھی تیاری کر لواں۔ تو میرے پاک پیغمبر نے فرمایا عثمان ٹھیک ہے، وہ بات درست ہے، جتھے دوسرے ساتھی جانا چاہ رہے نے اور مصطفیٰ دی آواز سے لبیک کہہ رہے نے، عثمان تو بھی لبیک کہنا چاہ رہے ہیں، لیکن عثمان تینوں تے پتہ ہے نا میری بیٹی رقیہ، حضرت رقیہ رضی اللہ تعالی عنہا چونکہ بیمار نے، تے تسی اس طرح کرو، تسی او دی تیمارداری دے واسطے ٹھہر جاؤ، تے میں اے محمد صلی اللہ علیہ وسلم تیرے نال وعدہ کرنا، جس مقام تے صحابہ کافراں دے نال لڑائی کرن گے اور جو عمل کرن گے، خدا دی قسم تینوں مدینے وچ رہ کے اپنی بیوی میری بیٹی دی تیمارداری کرن دے اندر اللہ تینوں او ثواب کثیر عطا فرما دے گا۔ اور ایسے ہی شان و شوکت دے
منصب تے فائز ہونے والے صحابی دے بارے اللہ نے اپنے قرآن دے اندر ایدہ تذکرہ فرمایا ہے، اللہ نے قرآن نازل فرمایا ہے اور عظمت نو اور شان نو رفعت نو بیان فرمایا ہے۔ اللہ فرماندے نے لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ إِذْ يُبَايِعُونَكَ تَحْتَ الشَّجَرَةِ فَعَلِمَ مَا فِي قُلُوبِهِمْ فَأَنزَلَ السَّكِينَةَ عَلَيْهِمْ وَأَصَابَهُمْ فَتْحًا قَرِيبًا۔ اللہ نے فرمایا اے میرے نبی جی، اے میرے بندے او نے تیرے صحابی بن چکے نے، تیرے صحابی نے میرے بندے نے، تے انہاں نو کہہ دیو اللہ تواڈے تے راضی ہو چکے آئے، اللہ تواڈے تے راضی ہو چکے آئے۔ اوے میرے ویروں، اج اسی وی مساجد دا خیال رکھنے ہاں، اج تسی تے میں مدرسیاں دا تے مدرسے چلا رہے ہاں، مساجد دا خیال کر رہے ہیں، رفاع عامہ دا کم کر رہے ہیں، کوئی نلکا لگوا رہا ہے، کوئی ٹوٹی لگوا رہا ہے، کوئی موٹر تے پمپ لگوا رہا ہے، کیوں؟ اللہ دی رضا واسطے، اللہ ساڑھے تے راضی ہو جائے۔ لیکن نہ تیرے کول گارنٹی ہے کہ اللہ ساڑھے تے راضی ہو گیا ہے، نہ میرے کول گارنٹی ہے۔ کم اسی بڑے ہی چنگے کرنے ہاں، لیکن گارنٹیاں کوئی نہیں۔ میں قربان جاواں، میں صدقے جاواں ان جانشاراں تو جنہاں نو اللہ نے مصطفیٰ دی زبان تو جنت دیاں گارنٹیاں تے بشارتاں عطا فرما دتیاں نے۔ فرمایا لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ إِذْ يُبَايِعُونَكَ تَحْتَ الشَّجَرَةِ فَعَلِمَ مَا فِي قُلُوبِهِمْ فَأَنزَلَ السَّكِينَةَ عَلَيْهِمْ وَأَصَابَهُمْ فَتْحًا قَرِيبًا۔ میں رب العالمین نہ تے راضی ہو چکے ہاں تے میرے مصطفیٰ اپنی زبان نبوتوں، وحی والی زبان تو، زبان نبوتوں انہاں نو جناب خوشخبریاں سنا رہے نے۔ چل دے زمین تے نے تے جیباں وچ جنت دے ٹکٹ نے۔ دنیا دیاں زندگی دنیا دیئے تے جنت دا ٹکٹ جیب وچ لے کے پھر دینے پہ۔ اور میرے ویرو اے او جانسار صحابی نے تے کئی ایسے صحابی نے جنہاں نو اللہ دے پاک پیغمبر نے اپنی زبان نبوتوں نام لے کے جنت دیاں بشارتاں دتیاں نے، نام لے کے جنت دیاں بشارتاں عطا فرمائیاں نے۔ اونا خوش نصیباں وچوں ایک اے وی خوش نصیب ہے، ایک اے وی ہے جنہ نام عثمان بن عفان ہے رضی اللہ تعالی عنہ۔ آپ جڑے نے نا اے زبان نبوتوں نہ لے کے جنتیاں بشارتاں دے رہے نے۔ آپ فرما دے نے ابو بکر فی الجنہ، ابو بکر فی الجنہ و عمر فی الجنہ و عثمان فی الجنہ و علی فی الجنہ و طلحہ فی الجنہ۔ عشرہ مبشرہ صحابی نے جنہاں نو اللہ دے نبی نے نا لے کے جنت دیاں بشارتاں دتیاں نے، تے اونا وچوں ایک خوش نصیب عثمان بھی موجود ہے جنہاں نو اللہ دے نبی نے نام لے کے جنت دیاں بشارتاں دتیاں نے۔ بدر دا موقع آئے،
صحابہ تیاریاں فرما رہے نے تے عثمان دا بھی خیال ہے تیاری کرن دا، لیکن نبی علیہ السلام نے فرمایا عثمان تیری بیوی بیمار ہے، تیری بیوی تیرے پیغمبر دی بیٹی بیمار ہے، ایدیاں تیمارداریاں کر بدر والیاں دا ثواب پا لویں گا۔ او میرے ویرو، او مرالی والا دے باسیو، او جڑا بیویاں نو جتیاں سمجھدا ہے، پیر دی جتی سمجھدا ہے، اونا واسطے بالخصوص پیغام ہے، اینا بیویاں نو پاؤں دی جوتی نہ سمجھیا کرو، پیران دی جتی نہ سمجھیا کرو، اینا دا بڑا ہی مقام ہے۔ اب ویکھنا میرے پاک پیغمبر نے فرمایا اپنی بیوی دی نا ایک خدمت کرتے تیمارداری کر بدر والے، حالانکہ جیڑے جا رہے نے قدم قدم تے ثواب اور لڑ رہے نے انہاں نو ثواب، اللہ اکبر، ہر فیل دے نیکیاں ہی نیکیاں نے، لیکن عثمان شامل نہیں، عثمان بیوی دی خدمت دے اندر ہے۔ آپ نے فرمایا ہر بدر دی لڑائی کرن والے صحابہ دے عمل جنہ تینوں ثواب ملے گا۔ اینا بیویاں دا بھی خیال تے اینا دی قدر کریا کر۔ اللہ اکبر، میرے محبوب نے سبق دیتا ہے۔ اے جناب ہن اے 313 دی تعداد ہے، میرے پیغمبر دے فوجیاں دی تعداد، میرے پیغمبر دے صحابیاں دی تعداد، میرے پیغمبر دے بدری فوجی دی تعداد 313 ہے، تے ادھر کافران دی تعداد مد مقابل دشمن دی تعداد 1000 دی تعداد ہے، تے 313 جا رہے نے بدر دی لڑائی دے اندر کافران دا مقابلہ کرن واسطے۔ پچھوں بدبختاں یہودیاں نے، غیر مسلم نے مذاق بھی اڑائے تے نالے گلاں کیتیاں انہیں آگیا 313 لے کے چلے آئے، واپس آئے گا تے پھر گل کرے آجے۔ ادھروں ہون میرے پیغمبر دی بیٹی بیمار ہے تے او جڑے اولاداں والے نے ماپیاں نو پتہ ہے اولاداں دا رشتہ کیویں دا ہوندا ہے، تے اے میرے پیغمبر دی بیٹی بیمار بھی ہے، ادھروں بیماری دا غلبہ بھی ہے، ادھروں اپنے ابو جی دی جدائی دا بھی جناب غم ہے، تے میرے پیغمبر دی بیٹی رقیہ کہندی ہوئے گی عثمان جاؤ ویکھو نا میرے ابو اجے تک نہیں آئے، میرے ابو دیاں کوئی خبراں تے لے آ کے دیو، میرے ابو دے نال رب نے کی معاملہ کیتا ہے، ٹیلی فون تے ہے کوئی نہیں نا، تے میرے ابو دیاں خبراں، میرے ابو دیاں ملاقاتاں ہو جان، پتہ نہیں زندگی وفا کرے نہ کرے، تے میں چاہنی ہاں آخری وقت میں اپنے ابو دے نال ملاقاتاں کر لواں، اپنے ابو دے چہرے دیاں زیارتاں کر لواں۔ عثمان نو آندی ہوئے گی میرے ابو دارا ویکھ کے آؤ، میرے ابو دی کوئی خبر لے کے آؤ، لیکن عثمان آندے نے رقیہ اجے تک تے کوئی خبر نہیں آئی، نہ کوئی جا رہا ہے نہ کوئی آ رہا ہے، کوئی خبرہ نہیں۔ کردیاں او سونیو میرے پیغمبر دی بیٹی عثمان دی بیوی میرے رب دیاں مرضیاں دنیا تو وفات پا جاندیاں نے۔ ابو دا راہ تک دیاں اپنے ابو دا راہ ویندیاں اپنے ابو دا راہ تک دیاں میرے مالک دیاں مرضیاں دنیا تو چاہ چکیاں نے۔ ہن میرے عثمان کفن دفن دا انتظام کر رہے نے، اجے اے انتظام کر رہے نے، ادھروں جناب حضرت زید رضی اللہ تعالی اے بدر دے اندروں آئے، مدینے دی گلیاں تے شہر دے اندر وڑ دے نے تے آ کے بدر دی فتح دیاں خوشخبریاں سنا دیندے نے، آندے نے او اللہ نے 313 نو 1000 تے غالب کر دیتا ہے۔
فتح دیاں خوشخبریاں سنا رہا ہے۔ ہن مدینے شہر دے اندر ایک پاسوں غم ہے، ایک پاسوں وفات دا صدمہ ہے، میرے پیغمبر دی بیٹی دے جان دا صدمہ ہے، ایک پاسوں خوشی دیاں خبراں نے۔ تے اللہ اکبر آکھیا 313 نو 1000 تے رب نے غالب کر دیتا ہے۔ تے کیوں نہیں؟ اے میرے رب دیاں مرضیاں تے میرے رب دے اختیار دے اندر ہے۔ اللہ کی آندے نے؟ آندے نے کم من فئاتن قلیلتن، کم من فئاتن قلیلتن غلبت فئاتن کثیرتن بإذن اللہ۔ او دے اختیار وچے، او دے بولو، او دے اختیار دے اندر ہے۔ وہ تھوڑیاں نو بہتیاں تے غالب کر دے وے۔ وہ کدے کدے تھوڑیاں نو عقل کی آندی ہے، بہتے جڑے نے تھوڑیاں تے غالب ہو جاندے نے، لیکن ایتھے عقلاں ختم ہو جاندیاں نے۔ جتھے میرے رب دی ربوبیت آ جائے، جتھے میرے رب دیاں طاقتاں آ جان، جتھے میرے رب دیاں جناب مہربانیاں تے رحمتاں آ جان، اوتھے عقلاں ختم ہو جاندیاں نے۔ فرمایا کدے انج بھی ہوندا ہے کہ اللہ تھوڑیاں نو بہتیاں تے غالب فرما دیندے نے۔ ہن فتح دیاں خبراں، فتح دیاں خوشخبریاں آ جاندیاں نے۔ ہن میرے پاک پیغمبر اجے تشریف نہیں لے آئے تے کفن دفن دا انتظام ہو جاندا ہے، قبر بھی کھود دیتی جاندی ہے، جنازہ بھی پڑھا دیتا جاندا ہے، حضور تشریف نہیں لے آئے تے میرے پاک پیغمبر دی بیٹی نو دفنا دیتا جاندا ہے۔ دفنا کے اجے فارغ ہی ہوئے نے، میرے پاک پیغمبر سواری تے بیٹھے نے تے مدینے دی حدود دے اندر داخل ہو جاندے نے تے میرے پیغمبر دیاں نظراں انج کسے چیز نو تلاش کر دیاں نے پیاں۔ پتہ جدوں بندہ ویندا تلاش دی نظر دے اندر ویندا ہوئے، ہن ادھروں پیغمبر دیاں ملاقاتاں واسطے میرے پیغمبر دے جانثار، میرے پیغمبر دے غلامان مصطفیٰ میرے پیغمبر دیاں زیارتاں واسطے آندے نے، میرے پیغمبر دیاں ملاقاتاں واسطے آ رہے نے، سارے ہی ملدے نے، لیکن میرے پیغمبر دیاں نظراں کسے دی تلاش دے اندر نے۔ ہن میرا پیغمبر سجے ویندا ہے، کھبے ویندا ہے، سامنے ویندا ہے، میرا پیغمبر کسے نو تلاش کر رہا ہے، میرا پیغمبر عثمان نو تلاش کر رہا ہے، عثمان نظر نہیں آ رہا۔ پوچھیا عثمان کتھے آ؟ او میرا عثمان کتھے آ؟ مینوں کو خبراں مل جان میری بیٹی دی کی کیفیت ہے۔ دسن والے دسیا حضور او تواڈی بیٹی انتقال کر گئی نے، انہاں دے کفن دفن تے انہاں دے دفنان دے انتظام دے اندر مصروف ہے۔ اللہ اکبر۔ میرے پیغمبر دیاں اکھاں وچوں چھم چھم آنسواں دیاں لڑیاں جاری ہو جاندیاں نے۔ او ماپیو اولاداں والیو، اولاداں دا پیار ایک بڑا عجیب ہویا کردا ہے۔ پھر مصطفیٰ تے مصطفیٰ دی اولاد ساری کائنات نالوں باپ بھی آلہ تے بولو اولاد بھی آلہ ہے، اولاد بھی آلہ ہے، ماں باپ بھی آلہ نے۔ میرے مصطفیٰ دیاں اکھاں وچوں اپنی بیٹی دے جان دا صدمہ تے اکھاں وچوں آنسو جاری ہو جاندے نے تے زبان تو الفاظ نے انا للہ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔ آپ پڑھ دینے فرمایا اللہ اکبر، اللہ اے مال تیرا، اسی بھی تیرے کول ہی آنا ہے۔ اللہ اکبر۔ اللہ صدمہ تے بڑا ہے، ایک پاسے خوشخبریاں دے رہے ہیں، ایک پاسے فتح دیاں بشارتاں دے رہے ہیں، ایک پاسے خوشخبریاں، دوجے پاسے صدمہ ہی صدمہ ہے۔ حضور فرماندے نے یار مینوں عثمان کو لے چلو، دلونی علی قبرہا، مینوں اپنی بیٹی دی قبر تے لے جاؤ، میں جنازہ تے
پڑھ نہیں سکیا، اپنی بیٹی نو تک تے نہیں سکیا، تے میں اپنی بیٹی دی قبر تے کھلو کے کوئی دعا ہی کر دیواں، دلونی علی قبرہا، میرے حضور نو اپنی بیٹی دی قبر مبارک تے لے جایا گیا ہے۔ عثمان نال ملاقاتاں ہو دیاں نے، عثمان ٹائیاں مار کے روندے نے، آندے نے اللہ دے نبی جی بڑا ہی دکھ ہویا ہے، بڑا ہی صدمہ ہویا ہے، اللہ دے نبی مینوں عزت تے شرف دی تے مال و دولت دی پرواہ کوئی نہیں، اللہ دے پیغمبر مینوں اس چیز دا بڑا دکھ ہویا ہے۔ جدو عثمان مدینے دیاں گلیاں وچ نکلدا سی تے لوگ آندے سن او ویکھو مصطفیٰ دا دماد آ رہا ہے، اے میرے کولوں منصب کھس گیا ہے، اے میرے کولوں منصب کھو لیا گیا ہے، ہن مینوں کنے آکھنا ہے مصطفیٰ دا دماد آ رہا وے۔ اللہ دے نبی مینوں اس چیز دا بڑا دکھ ہے، مینوں بڑا ہی صدمہ ہے۔ حضور دلاسا دیندے نے، آندے نے عثمان صبر کر، کوئی گل نہیں، او جدا کوئی بھی نہیں او دا رب ہوندا ہے، عثمان صبر کر۔ اللہ اکبر، میرے حضور بیٹی واسطے دعا کر دینے، دعائے مغفرت کر دینے، تے اوتھے ہی آندے نے عثمان صبر کر، پریشان نہ ہو، میں اپنی دوجی بیٹی کلثوم تیرے نکاح وچ دتی۔ اوے مرالی والا دے باسیو، میں پوچھنا چاہنا دنیا دے لحاظ نال، اج دے دور دے لحاظ نال، اگر کوئی بچے دے نال کسے دی بیٹی دا نکاح ہو جاندا ہے تے خدا نخواستہ او دماد پیڑا نکل آندا ہے، یا خدا نخواستہ کوئی مسئلہ انج دا بن جاندا ہے تے بیٹی او دی دنیا تو چلی جاندی ہے، ایمان نال دسو کوئی بندہ اپنی بیٹی انہوں دوسری دین نو تیار ہوئے گا؟ خدا نخواستہ دماد پیڑا نکل آوے تے کوئی دوجی اپنی بیٹی انہوں دے گا؟ کدی بھی دین واسطے تیار نہیں۔ ہون تے بدبخت ظالم اتنیاں میرے عثمان تے جناب اے گلاں کر دینے، تان تشنیح کر دینے، ہائے میرے اللہ اینا بدبختاں دیاں زباناں تو گل کیوں نہیں کر دیندا جڑے میرے عثمان نو گالیاں کٹ دینے، میرے عثمان نو تان دیندے نے، میرے عثمان نو برا بلا کہن دینے۔ میرے مصطفیٰ کولوں پوچھ کے ویکھ میرے مصطفیٰ نو دماد کیویں دا لبیا ہے۔ آپ فرمایا ظاہر ہے میرے مصطفیٰ نو اے دماد چنگا ہی سی تے تاں دوجی بیٹی بھی نکاح وچ دے دیتی ہے۔ فرمایا کبرا نہ پریشان نہ ہو، اے دنیا دی سینے زمین دے سینے تے تیرے نالوں ود مینوں کوئی دماد نہیں لبنا تے میرے نالوں ود تینوں کوئی سولا نہیں لبنا۔ کیوں جی انجی گل ہے نا؟ پتہ چلیا اے دے نالوں ود دماد کوئی نہیں تے مصطفیٰ جیسا سورا کوئی نہیں۔ حضور علیہ السلام نے اپنی دوسری بیٹی دا نکاح حضرت عثمان نال کر دیتا ہے۔ میرے ویرو اے منصب اے تمغہ کسے ہور دے حصے نہیں آیا، اے تمغہ ملیا ہے تے میرے عثمان نو ملیا ہے رضی اللہ تعالی عنہ۔ اے ہے میرے عثمان دی عظمت، میرے عثمان دی شان، میرے عثمان دا مقام ہے۔ اگر میرے عثمان نو حیا دے منصب، حیا دے میدان دے اندر ویکھیا جائے تے میرا عثمان منفرد نظر آئے گا۔ اللہ اکبر۔ اما جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے حضور ایک دن گھر تشریف فرمانے تے آپ بے تکلفی نال لیٹے نے، ٹو لگائیے دیوان نال یا تکیے نال، آپ لیٹے نے تے آپ دی ران تو پٹ تو تھوڑا جا کپڑا ہٹیا ہویا ہے تے اینی دیر دے اندر دستک ہوندی ہے دروازے تے۔ پوچھیا کون ہے؟ آکھیا ابو بکر۔ ماں جی عائشہ دا
ابو جان میرے محترم پیغمبر دا سوہرا جان کون ہے؟ ابو بکر آیا وے، فرمایا دروازہ کھول دیو، اجازتاں دے دیو۔ اسی حالت وچ میرے ابو بکر آندے نے، ملاقاتاں ہوندیاں نے، گفتگو ہوندی ہے، اپنی ضرورت پوری ہوئی ہے تے چلے جاندے نے۔ پھر دستک ہوندی ہے، کون ہے؟ جناب عمر آ جاندے نے، فرمایا دروازہ کھول دیو، اجازتاں دے دیو۔ حضور اسی حالت دے اندر تشریف فرما نے، بے تکلفی دے اندر لیٹے ہوئے نے، عمر آئے نے، ملاقاتاں ہوئیاں نے، فارغ ہوئے نے، واپس چلے جاندے نے۔ پھر دروازہ کھٹکدا ہے، فرمایا کون ہے؟ آکھیا جی عثمان آیا ہے۔ کون ہے؟ عثمان بن عفان آئے نے۔ آپ نے جلدی نال اٹھے، اپنا لباس درست کیتا ہے، بیٹھ جاندے نے تے فرمایا دروازہ کھول دیو، عثمان نو اندر آن دیاں اجازتاں فراہم کیتیاں نے۔ حضرت عثمان اندر آ جاندے نے، بیٹھے نے، گفتگو کیتی ہے، اپنی ضرورت پوری کیتی ہے، اٹھ کے چلے جاندے نے تے ماں جی سوال کر لیندیاں نے، آندیاں نے اللہ دے پیغمبر میں کی ویکھ رہی ہاں، میرے ابو جان آئے نے، تسی لیٹے سی بے تکلفی نال تے آئے نے، اسی حالت دے اندر واپس چلے گئے نے۔ پھر عمر آئے نے، پھر وہ بھی اسی حالت دے اندر واپس چلے گئے نے۔ عثمان آئے نے، تسی اپنے آپ نو درست بھی کیتا ہے، لباس بھی ٹھیک کیتا ہے، خود بھی ٹھیک ہو کے بیٹھ گئے ہو، ایدی کی وجہ ہے؟ فرمایا عائشہ عثمان بڑا حیا والا ہے، عثمان بڑا حیا دے میدان وچ ویکھو تے منفرد نظر آئے۔ فرمایا عثمان بڑا حیا والا ہے، عثمان اینا حیا والا ہے کہ عثمان دے حیا وال ویکھ کے آسماناں دے فرشتے بھی حیا کردے نے تے جندے کولوں فرشتے حیا کرن میں محمد کیوں نہ حیا کراں؟ اگر میں انجی بیٹھا رہندا، عثمان آندا جس مقصد واسطے آیا سی، شرم و حیا دی وجہ تو نے گل ہی نہیں سی کرنی تے واپس چلے جانا سی۔ فرمایا عثمان حیا والا ہے۔ اللہ اکبر۔ عثمان نو سخاوت دے میدان دے اندر ویکھیا جائے، عثمان نو سخاوت دے میدان دے اندر ویکھیا جائے، سخاوت دے منصب تے ویکھیا جائے تے منفرد نظر آن گے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اے مدینہ دے اندر اپنی مسند تے منبر تے تشریف فرمانے، جیسے اسرا دا موقع ہے، یعنی تبوک، جنگ تبوک دا مارکا پیش آ جاندہ ہے تے آپ علیہ السلام نے اعلان کر دیتا ہے میرے صحابہ تیاریاں کر لو، تبوک دے واسطے تبوک دا سفر کرنا ہے تے لڑائی کرنی ہے تے تیاریاں کر لو۔ دور کیڑا ہے، وقت کیڑا ہے، موقع کیڑا ہے؟ ادھروں باغ پکے نے کھجوراں دے، باغ کھجوراں دے پکے، فصل پکی ہے، فصل تیار ہے، ایک دوواں دنہ دے اندر او دی کٹائی دا موسم ہے تے حضور نے اعلان جنگ کر دیتا ہے، تبوک دے سفر دا اعلان فرما دیتا ہے۔ صحابہ دے نے حضور تیار لبیک، کسے ایک بھی صحابی نے سی بھی نہیں کی تھی، سارے تیار نے تے نال ہی حضور نے چندے دا اعلان کر دیتا ہے، چندے دی اپیل کر دیتی ہے تے کسے صحابہ نے اے نہیں آکھیا حضور ادھروں تے باغ تے فصل دی کٹائی دا ٹائم ہے تے تساں اعلان کر دیتا ہے سفر دا، تے سفر دا اعلان تو ہویا، چلو ٹھیک ہے تے جڑے کو چار ٹکے جیب وچ نے او بھی آندے ہو کٹ دیو۔ کسے صحابی نے نہیں آکھیا، اج دا کوئی بندہ ہوندا خدا دی قسم آندا تیرا دھیان میرے والی ہے، ہاں جی یہی گل ہے نا۔ کسے صحابی نے نہیں آکھیا، حضور نے چندے دا اعلان فرمایا ہے۔ اور پھر بڑی بات ہے،
خطیب نو پتہ ہوندا ہے، بالخصوص جڑے مقامی خطیب نے انہاں نو پتہ ہوندا ہے اپنی جماعت وچ کیڑا بندہ کنے کو جوگا ہے، کنی کہ سٹ سہ سکدا ہے، اور پھر او دے مطابق خطیب انہوں کہندا ہے بھئی تواڈے ذمہ 5000 ہے، تو 10 والا ہے، تو 10 دینا ہے، تو 20 والا ہے، تو 50 والا ہے، تو لکھ والا ہے۔ مقامی خطیب نو پتہ ہوندا ہے کہ میرا مقتدی کنے جوگا ہے، او دے مطابق او دیتے وزن۔ تے میرے مصطفیٰ نو پتہ ہے انہاں میرے صحابیاں وچوں کیڑا صحابی ہے جڑا اے سٹ سہ سکدا ہے۔ حضور نے چندے دا اعلان فرمایا ہے تے او پوری جماعت وچوں میرے حضور دا صحابی عثمان کھڑا ہو جاندا ہے، حضور 100 اونٹ میرے والوں لکھ لو۔ حضور 100 اونٹ کنا؟ 100 روپیہ نہیں، 100 اونٹ میرے والوں لکھ لو۔ تے حضور آندے نے عثمان اجے تھوڑا ہے، ہور سواریاں دی لوڑ ہے۔ وہی گل مقامی خطیب نو پتہ ہوندا ہے اے سیٹ عثمان ہی سہ سکدا ہے۔ عثمان پھر کھڑے ہوئے، حضور 100 اونٹ پھر لکھ لو۔ میں قربان جاواں، عثمان لکھائی جا رہے نے، میرا مصطفیٰ لکھوائی جا رہا ہے۔ عثمان لکھوائی جا رہے ہیں تے میرا مصطفیٰ لکھوائی جا رہا ہے۔ بیٹھ جاندے نے، فرمایا عثمان یار اجے بھی سواریاں گھٹ نے، فرمایا حضور 100 اونٹ پھر لکھ لو۔ کردیاں میرے مصطفیٰ نے 8 واری اعلان کیتا ہے تے ایک ہی مجلس وچ ایکو ہی ٹائم دے عثمان نے 8 واری اٹھ کے فرمایا حضور میرے والوں 100 کردیاں 800 سواریاں لکھوا دیتیاں نے۔ حضور لکھوا دیتیاں نے، بیٹھ جاندے نے۔ حضور آندے نے، میرے مصطفیٰ آندے نے عثمان یار سواریاں نال تے ہن نظام چل جاوے گا، ہن تے اینوں پوریاں پا لواں گے، پر یار مینوں نگدی بھی چاہیے نے۔ اور تصور دی دنیا چ آؤ، سنن دی حد تک نہیں، تصور دی دنیا دے اندر آ کے دیکھو، اے جڑے اج میرے مصطفیٰ دے ان جانشاہ صحابیاں نو تانو تشنیع کرتے نے، برا پلا کہندے نے، انہاں دے ایمان دے اندر شک کرتے نے، انہاں دے نال دا لعنتی تے بدبخت کوئی ہے؟ بولو کوئی بھی نہیں ہو سکتا۔ سب تو وڈے لعنتی تے بدبخت او نے جڑے میرے مصطفیٰ دے صحابہ دے ایمان تے شک کرتے نے۔ عثمان یار سواریاں دا تے کوئی نظام چلا لواں گے، عثمان یار مینوں نگدی بھی چاہیے نے۔ جلدی نال عثمان اٹھ دے نے، جانا تے کتے ہے نہیں سی، بینک وچ جا کے کوئی چیک تے کٹوانا تے کٹنا نہیں سی۔ حضور 1000 دینار میں توانوں او بھی دیواں گا۔ جلدی نال گھر گئے، 1000 دی اشرفیاں دینار اٹھائے، میرے مصطفیٰ دی چولی وچ لے آ کے رکھ دیتے نے، تے میرے مصطفیٰ ان دینارانو پیسیاں نو الٹ پلٹ کر رہے نے، انج کر دینے انج کر دینے، اچھال دینے، تے میرے پیغمبر دے خوشی دے آثار دی وجہ تو حضور دا چہرہ چمکن لگ پیندا ہے۔ نالے جدوں دین دی گل ہوئے تے دین والا ہوئے، انہوں دین دی خوشی بڑی ہوندی ہے۔ میرے مصطفیٰ نو خوشیاں تے میرے مصطفیٰ دا تے چہرہ پہلے ہی بڑا چمکدا ہے۔ صحابہ آندے دے سن، میرے پیغمبر دے صحابی اپنے پیغمبر دے چہرے دیاں کدی کدی گلاں کریا کردے سن۔ کوئی آندا سی میرے مصطفیٰ دا چہرہ 14ویں دے چن وانگوں ہے، دوسرا بولدا آندا نہیں او نہیں،
میرے مصطفیٰ دا چہرہ تے تلوار دی جڑی دھار ہے او دے نالوں بھی زیادہ چمکدار ہے۔ تیسرا بولدا آندا نہیں او نہیں، میرے مصطفیٰ دا چہرہ کالیاں بدلیاں وچوں جویں بجلیاں لشکدیاں نے۔ بابا جی تواڈے نبی دا چہرہ، اللہ اکبر۔ چوتھا بولے آندا نہیں او نہیں، میرے مصطفیٰ دا تے چہرہ انج سی جویں میرے مصطفیٰ دے چہرے وچوں سورج گزردا پیا ہے۔ تے پھر میرے حضور دا اس ویلے چہرہ جس ویلے تنگی دے موقعوں تے فصل دی کٹائی، پتہ نا زمینداراں کول مال ادوں ہی آندا ہے جدوں انہاں دی فصل دی کٹائی دا، اگلی فصل تک بیچارے کنگال ہوئے ہوندے نے۔ تے کل پرسوں کٹائی دا موسم ہے، حضور نے جنگ اعلان کر دیتا ہے۔ تے اس موقع تے میرے مصطفیٰ دا صحابی 800 اونٹ 1000 اشرفیاں دیتیاں تے حضور اونا پیسیاں نو انج اچھال لینے نالے اللہ دا شکریہ ادا کر دینے۔ تے اونا وچوں ایک صحابی نے میرے پیغمبر دے چہرے دا تذکرہ کیتا ہے تے کسے اہل دل نے اپنی زبان دے اندر بیان کیتا ہے۔ وہ آندا ہے حضرت جابر کہو رضی اللہ تعالی عنہ فرماندے نے چنو چودویں تے کوئی ستارہ، حضور دے چہرے دی مثال بیان کر رہے نے۔ میرے پیغمبر دے صحابی کنے نے 1,40,000 تے کم و پیش۔ خدا دی قسم ہے کسے ایک بھی صحابی نے میرے پیغمبر دا پورا چہرہ بیان کیتا ہی نہیں، ہویا ہی نہیں۔ کسے کولوں کیڑی چیز ثابت ہے، کسے کولوں کیڑی چیز، یعنی مصطفیٰ دا چہرہ اتنا خوبصورت تے کوئی ویکھ ہی نہیں سکیا، جنہ کہ ویکھیا بس اُنہ کی پتہ چلیا دوبارہ ویکھ سکیا۔ ہن جابر رضی اللہ تعالی میرے مصطفیٰ دا چہرہ بیان کر دینے آندے نے روایت کرندہ ہے جابر سہارا کہ ایک راتی میں ڈٹھا محمد پیارا، چنو چودویں تے کوئی ستارہ، میں دعاں نو ویکھاں دوبارہ، قسم خدا دی چند مدم دسیا محمد دا چہرہ سونا نظر آیا، صلی اللہ علیہ وسلم۔ اللہ اکبر۔ حضور خوش ہوندے نے تے آندے کی نے؟ آندے نے ما ذرہ عثمانہ ما عمل بعد اليوم۔ حضور فرماندے نے عثمان آج تو بعد کوئی بھی عمل نہیں کرے گا تے جنت تیری ہے۔ یا اے سمجھو حضور نے فرمایا عثمان آج جڑا عمل کیتا ہی جنت جان واسے اے ہی کافی ہے، صلی اللہ علیہ وسلم۔ اللہ اکبر۔ میں بات نو مختصر کراں، ہمیشہ موضوع لمبا ہو جاتا ہے۔ اللہ اکبر۔ اے میرے مصطفیٰ میرے پیغمبر دے صحابی عثمان دی سخاوت دا اے مقام، میرے پیغمبر دے صحابی قرب وچ ویکھو قرب محمد دے اندر تے منفرد، حیا دے منصب وچ ویکھو تے منفرد، تے جے سخاوت دے منصب تے ویکھو تے بولو تے شہادت دی منصب تے ویکھو تے پھر بھی اے جناب حضور دا صحابی منفردی نظر آئے گا۔ اے کون؟ عثمان، حضرت عثمان رضی اللہ تعالی 12 سال خلافت کیتی ہے۔ پہلے جڑے 6 سال نے چنگے گزرے، باقی دے جڑے بعد والے 6 سال نے انہاں وچ کدی فتنہ کدی کی مسئلہ ہے۔ اللہ اکبر۔ میں نے یاد آ گیا میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ایک دن مسجد نبوی دے اندر تشریف فرما نے تے آپ ذکر فرما رہے نے فتنیاں دا۔
آپ اپنے صحابیاں دے اندر ذکر کر رہے نے، فرمایا میرے صحابہ ایک وقت میرے تو بعد آئے گا کہ فتنے برپا ہون گے، تے اونا فتنیاں دے دور دے اندر اینی گل کرتے ہیں تے ایک شخص اندر داخل ہو رہا ہے۔ آپ فرماتے نے او فتنیاں دا دور ہوئے گا، تے اس فتنے دے دور وچ او جڑا ایک بندہ ہے وہ حق تے ہوئے گا۔ دو بندے لڑتے ہون تے حق تے دوویں ہوندے نے، حق تے ایک نہیں ہونا ہے نا۔ حضور فرماندے نے او بندہ حق تے ہوئے، صحابہ آندے نے اسی سارے نے ویکھیا جوتیاں والی جگہ تے آ تے مخالف سمت تے آ، حضور وال منہ نہیں کانڈے۔ فرماندے نے او جڑا بندہ ہے اس دور دے اندر حق تے ہوئے گا۔ حضرت مرہ رضی اللہ تعالی فرماندے نے میں اٹھ کے جلدی گیا، میں جا کے ویکھیا تے انہیں منہ لپیٹیا ہے۔ پتہ ہے بندہ گرمی دی شدت تو لو تو بچن واسطے منہ چھپاندا ہے، یا سردی ٹھنڈ دی وجہ تو منہ چھپاندا ہے۔ آندے نے اس بندے نے، اس شخص نے منہ چھپایا ہے۔ میں جلدی نال کپڑا جناب ہٹایا تے ویکھیا او عثمان سن رضی اللہ، عثمان سن۔ آندے نے میں تحقیق واسطے یقینی بات بنان واسطے میں پھڑیا تے پھڑ کے حضور دے اگے لے آیا۔ فرمایا حضور ایسے بندے دا کہن دیو؟ آپ نے فرمایا ہاں نعم، ہاں اس بندے دا ہی کہہ رہا۔ جدو فتنیاں دا دور ہوئے گا اے بندہ حق تے ہوئے گا، تے پھر او وقت آ گیا ہے جناب عثمان خلافت سنبھالی ہے، 6 سال چنگے گزرے نے۔ پھر فتنے اٹھن لگ پے۔ عبداللہ بن سبا یہودی ظاہراً مسلمانہ دے نال اندرونی طور تے کافراں دا پٹھو تے کافراں دا سردار ہے۔ انہیں کئی ملکاں دا دورہ کیتا ہے۔ ہونے عبداللہ بن سبا نے آ کے ایک فتنہ اٹھایا ہے۔ انہیں مصر دا رخ کیتا، سفر کیتا، تے عبداللہ بن شرا اتھوں دا گورنر ہے۔ لوگاں نو اباریا، لوگاں نو جناب ابار کے تے خلاف کیتا کہ جاؤ عثمان نو جا کے کہو کہ جڑا تو گورنر مقرر کیتا ہے او لوگاں تے ظلم کردا ہے۔ انہیں چند باغی اپنے نال دے بنائے، پتہ ہے نا جنہوں ساری دنیا برا کہے، جدوں او بھی کوئی گل نو طول دے او دے بھی کوئی نہ کوئی ساتھی بن جاندے نے۔ اے دے بھی ساتھی بن گئے۔ لوگ مدینے دے اندر آئے، عثمان نو شکایتاں کیتیاں جڑا مصر دا گورنر ہے لوگاں تے ظلم کردا ہے، اچھے معاملات نہیں کردا، چونکہ عثمان نرم دل سن۔ انہاں آکھیا یا لڑائی جھگڑے فتنے تو باز آو، چاندے کیو اپنی مرضی دا گورنر منتخب کر لو۔ انہاں نے نام دیتا ہے محمد بن ابی بکر رضی اللہ تعالیٰ دا کہ انہوں نامزد کیتا جائے۔ حضرت عثمان نے نامزد کر دیتا ہے۔ چند دنوں تو بعد اے باغی مصر دا رخ کر دینے، مدینے نکل جاندے نے، رستے دے اندر پڑاؤ کر دینے۔ حضرت عثمان نے رکا جاری کیتا ہے، پیغام جاری کیتا ہے کہ فلاں گورنر بنا دیتا جائے۔ لیکن عبداللہ بن سبا دی سازش ہے، اس بندے دے کولوں رکا اتھے ہی قابو کر لیا، اپنے کولوں ایک رکا بنایا ہے، تے پتہ ہے اپنیاں وچوں ہی دشمن نکل دینے۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے اپنے ہی کارے خاص وچوں کوئی بندہ نکلیا، انہاں جناب ایک تحریر لکھی کہ آ جڑے بندے آ رہے نے خط لے کے تے اے جدوں پہنچن تو دستبردار نہیں ہونا بلکہ انہاں نو قتل کر دینا ہے، تے مول بیت المال دلا دیتی ہے۔ تے ہن اے بندہ رکا لے کے نکلدا ہے، تے جڑے اے قافلے والے نے باغی چند لوگ بیٹھے نے انہاں کولوں گزردا ہے، تھوڑا جا اگے جا کے پھر واپس آ جاندا ہے۔ ہن ایمان نال دسو جڑا بندہ ٹھیک ہے، جڑا بندہ
انہوں کی پتہ ہے کی معاملہ ہے، اور وہ چلا گیا ہوں واپس آن دی لوڑ کھائی، جے جاندے جے پوچھنا ہی سی تے جاندیاں پوچھ کے جاندہ گیا، پھر واپس آ گیا عبداللہ بن سبا دی سازش ہے کہ ایسا نہ کریں. وہ لوگوں نے آکھیا پھڑیا تیرے جان واپس آن دی وجہ کی ہے؟ بالآخر رکا پھڑیا کھولیا، وہ دیتے لکھے ہے کہ جدوں اے لوگ پہنچن اینوں قتل کر دیویں تے گورنر تے برقرار رہویں تے مول لگی ہے. اے جناب اتھوں ہی واپس پھر مدینہ دے اندر آ گئے، آ کے لوگاں نوں رکا دکھایا، آ ویکھو عثمان بندہ چنگا نہیں، عثمان خلافت دے حق وچ نہیں، عثمان نو لہذا دستبردار کر دیتا جائے. انہیں جناب ساڑھے خلاف گلاں لکھیاں نے. حضرت عثمان کو رکا پہنچیا، حضرت عثمان فرماندے نے مینوں اللہ دی قسم ہے مینوں پتہ ہی کوئی نہیں. گلاں اڈ دیاں حضرت علی کول بھی پہنچ جاندیاں نے، نال دسیا کہ حضرت عثمان نے قسم چک لئی ہے، تے حضرت علی فرماندے نے جے عثمان نے رب دی قسم چکی ہے تے پھر عثمان غلط نہیں، پھر عثمان سچا ہے. آ جاندے نے انہاں دا آپس وچ اختلاف سی، لوگاں نے محاصرہ کرنا شروع کر دیتا. مدینے دے اندر جناب تنگ تو تنگ تر کم ہو رہا ہے، دائرہ تنگ کیتا جا رہا ہے. ایک ٹائم آیا ہے عثمان رضی اللہ تعالیٰ عنہ مسجد نبوی دے اندر نماز پڑھن تو بھی روک دیتا ہے. صحابہ آندے نے عثمان جی آرڈر کرو تے انہاں نوں منع کریے وگرنہ کام خراب ہوئے گا. حضرت عثمان فرماندے نے میں اپنی ذات واسطے مدینے شہر دے اندر خون نہیں بہانا چاہتا، اس شہر دے اندر میرے مصطفیٰ دے قدم لگے نے، میں اس شہر دے اندر خون دیاں ندیاں نہیں پھیلانا چاہتا. اللہ اکبر. ادھروں دمشق دے اندروں حضرت معاویہ نے پیغام بھیجیا عثمان جی یا تے ساڈے کول آ جاؤ تے یا پھر اعلان کرو، اجازت دیو اسی انہاں نال اعلان جنگ کرنے آ. حضرت عثمان فرماندے نے میں مر سکنا پر محمد دا شہر نہیں چھڑ سکدا صلی اللہ علیہ وسلم. ہون جناب باغیاں نے عثمان نو مسجد نبوی دے اندر آن تو بھی منع کر دیتا ہے، گھر دے محاصرہ کر دیتا ہے، باہر نہیں کڈیا جا رہا. عثمان دا 40 دن پانی بند رکھیا ہے. کنے دن؟ یار حسین دا بھی مان لیا جائے تے 3 دن پانی بند رہا ہے. اور حسین دا بھی بڑا مقام، سنو حسین دا بھی بڑا مقام، او مقام ہے کہ حضور دے کندھیاں تے کھیل دے رہے نے. انہاں دا مقام کہ حضور دی داڑھی تے زلفاں نال کھیل دے رہے نے. میں قربان جاواں ساڑھے بچیاں نو کھیلنا پوے تے گلی ڈنڈا کھیل دے نے، کرکٹ کھیل دے نے. میں حسین تے قربان جاواں حسین دی کھیڑے تے میرے پیغمبر دیاں زلفاں نے، حسین دی کھیل تے میرے پیغمبر دی داڑھی مبارک ہے. پر میں یار آنا وا کدی عثمان دا بھی تذکرہ ذکر خیر کر لیا کرو. عثمان اوے جدا 40 دن پانی بند کر دیتا گیا ہے، 40 دن مسجد وچ بھی نہیں آن دیتا. ایک دن کھڑکی تو سر باہر کڈیا، فرمایا او باغیو او یاد کرو ویلا جدو حضور نے فرمایا اے پانی بحر روما دا جڑا کھوہ ہے یہودی دی قبضے دے اندر، او جڑا خرید کے اللہ دی رضا واسطے وقف کر دے گا میں انہوں جنت دی بشارت دینا وا. تے یاد کرو کوئی بھی نہیں سی اگے بڑھیا، میں عثمان نے کھو خرید کے تے اللہ دی رضا واسطے وقف کیتا ہے. آج عثمان اسے کھو دا پانی نہیں تسی پین دین دے. یاد کرو حضور نے فرمایا نمازی ود گئے نے، میرے جان ساتھ صحابہ ود گئے نے، مسجد دی جگہ تنگ ہو گئی ہے. انال دا پلاٹ جڑا خرید
کے مسجد نو تسی کر دے گا، میں محمد انہوں جنت دیاں بشارتیں دیواں گا۔ میں عثمان اٹھیا تے میں پلاٹ خرید کے مسجد دی توسیع کیتی ہے۔ اج مینوں تسی اسی مسجد وچ 2 رکعت نفل پڑھن دی اجازت نہیں دے رہے۔ اللہ اکبر، اینی کا گل ہوئی اندر ہوئے 18 ذوالحجہ دن جمعہ دا، 18 ذوالحجہ دن جمعہ دا صبح دا ٹائم ہے تے اپنی بیوی نائلہ رضی اللہ تعالی عنہا نو کہندے نے نائلہ میں آج بھی روزہ ہی رکھ لیا ہے۔ نائلہ فرماندیاں نے حضور اینے دن تسی بھوک تے پیاس تے روزے دے اندر ہی نکل رہے ہو، اج نہ رکھ دے، ہو سکدا ہے اللہ دی ذات دی طرفوں کوئی نہ کوئی چیز آ جاندی تے تسی او کھا لیندے۔ اج اینے دن ہو گئے نے تسی بھوک تے پیاس نال وقت گزارے ہو۔ حضرت عثمان آندے نے نائلہ مینوں انج لگدا ہے میرا وقت مک گیا ہے، انہاں دشمناں نے مینوں چھڈنا کوئی نہیں، انہاں دشمناں نے مینوں چھڈنا کوئی نہیں، نالے مینوں خواب آیا ہے۔ مفسرین نے تاریخ دان نے بڑیاں تعبیراں کیتیاں نے، فرمایا مینوں خواب آیا ہے، مصطفیٰ بھی آئے نے، ابو بکر بھی آئے نے، عمر بھی آئے نے، فرمایا عثمان یار اج افطاری ساڈے نال آ کے کرنی آ، اس وجہ سے نائلہ مینوں لگدا ہے میرا وقت قریب آ گیا ہے تے انج کر مینوں ایک سوٹ دھوتا جا دے دے۔ تے کہن لگی حضور تساں کیڑا جمعہ پڑھان جانا ہے، تساں کیڑا مسجد وچ جانا ہے؟ باغیاں نے رکاوٹاں پیدا کیتیاں نے، کہن لگے مینوں انج لگدا ہے کہ اج مینوں دشمناں نے نہیں چھڈنا، حضور دے نال ملاقاتاں ہونیاں نے، میرا لباس اچھا ہووے۔ وہی وقت 18 ذوالحجہ دن جمعہ دا ہے، ایک باغی اندر چھلانگ ماردا ہے، اللہ اکبر توبہ استغفار، تے میرے عثمان کول پہنچدا ہے تے میرا عثمان قرآن کھول کے تلاوت کر رہا ہے تے تلاوت کردے نے الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ من رب العالمین، تلاوتاں کر رہے نے۔ اللہ اکبر، اس بدبخت نے آ کے قرآن نو ٹھڈا مار کے دور سٹ دیتا ہے۔ جا بدبختہ تمہیں بدبختی دی انتہا کر دیتی ہے۔ تلوار اٹھائی ہے، مورخین نے لکھیا ہے حضرت نائلہ نے اگے ہاتھ کیتا ہے کہ میرے عثمان نو کچھ نہ کیا جاوے۔ اللہ اکبر، اس بدبخت نے وعد کیتا ہے، حضرت نائلہ دیاں انگلاں لا دیتیاں نے، او جا بدبختہ تیاں تے ساریاں دیاں سانجیاں ہویا کر دیاں نے، عورتاں نال کادیاں دشمنیاں نے تے تو تے انہوں بھی نہیں بخشیا۔ اور بعضیاں نے کیا ہے، حضرت عثمان نے اگے ہاتھ کیتا ہے تے عثمان دا ہاتھ لا دیتا ہے۔ حضرت عثمان فرماندے نے او جا بدبختہ اے تے او ہاتھ جدے نال محمد دا پیغام لکھیا کردا سا تے تو اس ہاتھ نو بھی معاف نہیں کیتا، سینے تے چڑھ جاندا ہے، نیزہ مار کے میرے عثمان نو پیاسا پک دے نال شہید کر دیندا ہے۔ جیسا مارے ہے تے چھاتی وچوں خون دا فوارہ نکلدا ہے تے اس وقت میرے مصطفیٰ دا پیغمبر دا صحابی اس آیت تے پہنچے ہے فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ تے اس آیت دے اُتے عثمان دے خون دا فوارہ جا کے ڈگدا ہے تے میرا عثمان شہید ہو جاتا ہے۔ مظلوم عثمان اس دنیا تو جا چکے نے۔ انہاں لوگاں دے بارے اللہ فرماندے نے وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَٰكِن لَّا تَشْعُرُونَ۔ جڑے لوگ اللہ دی راہ تے شہید ہو جاندے نے انہاں نو ملدہ نہ کیا جے، انہاں نو ملدہ نہ تسلیم کریا جے، بلکہ وہ زندہ نے۔ دعا کرو اللہ سانو پیغمبر علیہ السلام دے ان جان نثار صحابہ دی عزت کرن دی اور انہاں دے نقش قدم تے اللہ مینو توانو چلن دی توفیق نصیب فرمائے اور دین دے خادم بنائے۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولسائر المسلمین وآخر الدعوانا ان الحمدللہ۔
دوست احباب دی خدمت دے اگے گزارش ہے کہ اسی الحمدللہ مسلمان ہاں. کیوں جی مسلمان ہیں نا انشاءاللہ جننے آئے نے سارے, کہ ساڑھے بھی جو کوئی غیر مسلم بھی بیٹھا ہے, سارے مسلمان ہیں نا انشاءاللہ. تے مسلمان دی شایان شان دے بات خلاف ہے کہ جدو قریب ہوندا ہے خطبہ ختم ہون تے ادو اسی آنے ہیں. شہادت عثمان سنی اور صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین اہل بیت تے حالات و واقعات سنے بھی نہیں, انشاءاللہ سناواں گے بھی. انہوں نے اپنی جان دے نذرانے پیش کیتے نے, اللہ دی راہ دے اندر اپنی جاناں قربان کیتیاں نے. اسی جاناں تے قربان کرن تو رہے, اسی وقت نہیں قربان کر سکتے. ایمان نال دسو کہ اگر اوہی دور اوہی وقت اوہی موقع جڑا میرے پیغمبر دے صحابہ تے ہے جے او آ جائے تو میں سمجھنا گل وڈی نہ ہو جائے, ساڈے جو مسلمان کوئی نہیں رہے گا. اسی آکھاں گے اسی تیرے ہی ہیں, جو مرضی کر لو, آکھی سانوں کچھ نہ. او دی دلیل اے وے کہ یار اتنا بڑا علاقہ پنڈ محلہ تے پھر چند نمازی, پھر او بھی ادوں جدوں قریب ختم ہوتے آندا ٹائم, حالانکہ چاہیے مصطفیٰ علیہ او جانا قربان کرتے ہیں. تسی مصطفیٰ دے فرمان تے اپنا وقت نہیں قربان کر سکتے. پیغمبر علیہ السلام نے فرمایا پہلی فرصت دے اندر آن والے بندے نو اے ثواب ہے. تسی آندے ہو محبوب جو مرضی کہی جا, سانوں کیا سانوں نہیں ثواب دی لوڑ ہے. او صحابہ اپنی جان دے نذرانے دے کے بھی اے ہی آندے سن اللہ تو ہی اپنی رحمت تے کرم کریں گا تے پھر ہی اسی جنت میں جا سکیں. تے اللہ تو ساڑھے تے راضی ہو جا. اسی ایک دو نمازاں پڑھ لینے ہیں تے اسی آنے جنت نہیں ساڑھے کو نس کے چلی. او میرے بھائیو انج دا اپنا رویہ نہ رکھو, تبدیل کرو. جنہیں ساتھی نے کچھ ساتھی نہیں, اے محلہ پورا آ جائے, اے محلہ دور تو چھڈو. کئی ساتھی میں وینا دور دراز تو آندے نے, دوسرے محلے آندے نے. یار تسی اپنے محلے دے اندروں اٹھ کے نہیں پہنچ سکتے. اپنے محلے وچوں اٹھ کے پہنچو, خدا دی قسم مسجد تنگ ہے. تے نہ تے خطیب تے احسان ہے, نہ مسجد تے احسان ہے, نہ مسجد والیاں تے احسان ہے, نہ رب تے احسان ہے. فائدہ تے اپنا ہے, اس دنیا تو جانا ہے. اے ہی حضرت عثمان رضی اللہ تعالی. لوگ آندے نے عثمان یار جہنم دا ذکر ہوندا ہے ادوں نہیں تو اینا ہوندا, لیکن قبر دی وادی تے پہنچنا, قبر نو وہنا ہے, قبر دے حالات سننا ہے تے زاروں کے تار ہونا ہے. فرمایا میرے مصطفیٰ نے فرمایا سی قبر ایک ایسی وادی ہے, قبر ایسا ایک گڑھا ہے, قبر ایسی ایک منزل ہے, پہلی منزل ہے. اگر اس منزل وچ کوئی بندہ کامیاب ہو گیا تے اگلی آسان ہو جان گی. سانوں قبر ہی نہیں یاد, موت ہی نہیں یاد. اس طرح نہ کریا کرو, ٹائم نال پہنچیا کرو. وقت نال آنا تے ہوندا ہی ہے, پھر وقت نال پہنچیا کرو. اللہ سانو ٹائم نال آن دی, وقت نال آن دی. اور اے پتہ ہے حضور نے فرمایا جڑے دو خطبے ہوندے نے 2 رکعتاں دے قائم و قائم نے, پھر اسی 2 رکعتاں چھڈنے ہیں. انج نہ کریا کرو. اللہ دے کولوں دعا اللہ عمل دی توفیق نصیب فرمائے. الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضللہ فلا ہادی لہ واشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید.
أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا. أذهب البأس رب الناس واشف أنت الشافي لا شفاء إلا شفاؤك شفاء لا يغادر سقما. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.